آ کے گارا نہیں ہیگا، ٹھیک ہے۔ اے بسم اللہ جی، 1 2 3، اللہ نوں یاد کر کے اکھاں کھول لئیے، ٹھیک ہے جی۔ اوتھوں جناب فری ہو کے تے ہن پہنچے آں تے میں اندر چلا گیا ذرا کچھ مٹھا مُٹھا لین واسطے تے وقاص بھائی۔ اے لو جی، پیسے جناب ہن بینک چوں کڈھا لیائے آں، اللہ خیر کرے، ہن چلے آں جی، اگلا نیکسٹ سٹیپ لین لگے آں جناب، ٹھیک ہے۔ تے ایہہ جیب چ رکھدے آں تے ایہہ باقی پیسے گھر رکھ کے جانے، جدوں سودا ہو جائے گا انشاءاللہ گڈی دا، تے فیر ایہہ کہ بعد چ بقایا پیسے لے جاواں گے۔ فیر ایہہ ہن جیب چ نال لے کے جانے آں۔ آہو، انجن دی بھیجدا جی، ایہہ جی، ٹھیک ہے۔ ایہہ ہے کہ اندروں ایہہ وی تیاری کرائی ہوئی ایہناں نے، مگر ایہہ کہ اندروں پاور ہے ساری نا، تے اپنا سائیڈاں جیہڑیاں نیں ونڈوآں دیاں۔ انجن دا چینج آ۔ بند وی کرو، چلو۔ ایہہ جی ہن بیٹھے آں ایتھے گڈی دے وچ، بندے دا کر رہے آں انتظار۔ مالو لکشمی نال رکھیا جی۔ ایہہ گڈی ویکھ کے آئے سی بلیک کلر دے وچ، اوہدی ویڈیو نہیں میرے کول بنا ہوئی، ساڈا اوہدا ریٹ نہیں فائنل ہویا تے اس کر کے جناب اوہ ساڈے کول اپنا ساڈی سمجھ نہیں آئی۔ ہن اسیں ایہہ وائٹ ویکھی آ تے وائٹ ویکھ کے تے ایتھے کوئی لنگر پانی کر کے بیٹھے آں تے اکھاں توں لگ رہیا ہونا تہانوں نیند آئی پئی آ۔ وقاص بھائی، تہانوں سستی پئی؟ بالکل نہیں سستی پئی۔ میں تینوں کہیا چلیے گھر جا کے سوں جائیے کہ مڑ کے بندے سویرے فیر کم تے چل جانا۔ اوہنے ہن ڈیوٹی توں آؤن والا، چلو اسیں اوہدے نال بہہ کے گل بات کردے آں، جے کوئی سودا بن جاوے تے چلو اللہ پاک خیر کرے گا۔ گڈی کھڑی وی بھائی وقاص کے پنڈ ہی آ تے کھڑی وی گھر دے وچ آ۔ لڑکا باہر چلا گیا جیہنے گڈی تیار شیار کرائی سیگی۔ چلو نصیباں چ ہوئی تے اللہ خیر کرے، لبھ جائے گی۔ میں کہیا چلو نال دوستاں ویراں نال وی تھوڑی جیہی اپڈیٹ شیئر کریے۔ ہاں جی سہیل بھائی، جناب ہن سہیل بھائی سانوں سب توں پہلے ماشاءاللہ چابیاں چیک کروا رہے آ جناب، ٹھیک ہے۔ ایہہ جناب ایہدی اوریجنل چابی ہے۔ ایہہ ایہدی اوریجنل چابی، ٹھیک ہے جی۔ دوسریاں چابیاں دو بنوائیاں۔ ٹھیک ہے۔ ایہہ سمارٹ کارڈ ہے۔ اوکے۔ ایہہ اوریجنل فائل مطلب لگی ہوئی ہے کاپی۔ ٹھیک ہے۔ آہ ساری فائل، آہ میرا اوپر ٹرانسفر ڈیٹ لگی ہوئی ہے۔ اور لیٹر شیٹر لگا ہویا، صحیح ہے، ٹھیک ہے۔ کاپی ایہدی کیہڑی ہے بھلا؟ ہن آہی ہے، ایہہ لگی، بک لگی، ٹھیک ہے، سمارٹ کارڈ لگا ہے جیہڑا۔ میرے نام ہے گڈی۔ تہاڈے نام، ٹھیک ہو گیا جی۔ لو جی، ماشاءاللہ جی۔ تے مبارک ہووے، اللہ خیر مبارک۔ قسمت چ کرے۔ آمین۔ سہیل بھائی نے بڑی محبت کیتی جناب ساڈے نال، تنگ بڑا کیتا، صبح ساڈا فون نہیں چکیا سہیل بھائی نے۔ ہیں جی؟ اوہناں دسیا کہ موبائل گھر رہ گیا سی۔ موبائل گھر رہ گیا۔ تے لہٰذا جناب، اوہناں معذرت کیتی جی، موبائل۔ چلو کوئی گل نہیں، محبت بس ساڈے نال اونی اوہناں نے محبت کر لئی، بس جنا لیٹ کرایا نا سانوں محبت کر لئی۔ مولوی صاحب ٹھیک ہے جناب؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ آمین، آمین، آمین۔ لو جی ماشاءاللہ جی، ویکھو اوہناں نے فائل ایداں سجا کے نا، بھرا نے، ویکھو وچ چابیاں شابیاں تے کاپیاں، ایداں تھال نہیں جیویں بندہ اگے کردا۔ لو بھائی قبول کرو۔ اینیاں چابیاں ویکھ لو۔ آہو، تن چابیاں وا، ہر بھرا کول علیحدہ علیحدہ ہوئے گی نا۔ لو جی دوستو، بڑا کھپن توں بعد جناب فائنلی جناب سہیل بھائی آ گئے، ٹھیک ہے۔ تے گڈی جناب ایہناں سانوں اللہ دے حکم نال دے دتی ہے جی، ٹھیک ہے۔ پیسے اسیں ایہناں نوں دے دتے آ تے اللہ رکھے خیر۔ تے ہن جناب ویکھو چابیاں ہی چابیاں کر دتیاں نیں، کہندے بھاویں جنے بھرا جے اونیاں چابیاں لا لو۔ ویکھو ایہناں ونڈ ونڈ رکھیاں جی، ہر بندے کول اپنی چابی ہے۔ اگے آ نا، اگے آ نا۔ اگے ڈسٹرب ہی نہ کرنا۔ ڈسٹرب نہ کرے، ہیں؟ چابیاں چابیاں کر دتیاں نیں۔ سہیل بھائی، آہ اوریجنل آ ایہدیاں نا؟ آہ جینوئن آ تے آہ دوویں ڈپلیکیٹ کروائیاں ہوئیاں؟ ہاں جی۔ ایہہ ڈپلیکیٹ کروائیاں۔ اچھیاں بنوائیاں سینٹر لاکنگ۔ سینٹر لاکنگ واسطے، ٹھیک ہے جی۔ چلو اللہ خیر کرے، باقی ڈاکومنٹیشن وغیرہ کلیئر ہو رہی ہے تے انشاءاللہ باقی تہانوں گڈی تہانوں دین ٹائم تے وکھا، باقی گڈی انشاءاللہ تہانوں دین ٹائم وکھاواں گے، گڈی تہانوں ہلے نہیں وکھانی۔ لو جی، ابھی ماشاءاللہ، کیا نام ہے آپ کا؟ عبداللہ ہادی۔ عبداللہ ہادی، ہمارا بھی عبداللہ ہادی ہے ماشاءاللہ سے، ٹھیک ہے، یہ بھی عبداللہ ہادی ہے اور ہمارا بھی عبداللہ ہادی ہے، ٹھیک ہے۔ عبداللہ ہادی، کیا بنا رہے ہیں چاچو؟ چاچو ولاگ بنا رہے ہیں۔ ولاگ بنا رہے ہیں، سنیا جے کہ نہیں؟ کہندا چاچو جو ہے نا یہ ولاگ بنا رہے ہیں، ولاگ۔ آہ ویکھو پچھے وی ماشاءاللہ ایہدا ناں ہی لکھیا ہے جناب چوہدری عبداللہ ہادی ماشاءاللہ۔ ہاں جی وقاص صاحب، فائل شائل پھڑی بیٹھے، راضی ہو وقاص صاحب، خوش ہو؟ میں کہنا ایوری ٹائم ہیپی۔ چلو ماشاءاللہ، دیہاڑی لنگھ گئی نا فیر وی اج۔ ایداں ہی عامر صاحب؟ ہاں بالکل لنگھ گئی۔ ہاں جی، چلو اللہ خیر کرے، سویر دے لگے آں بھراوا ایسے کم، گھروں فون آئی جا رہے، پتہ نہیں۔ آخر۔ لو جی وقاص بھائی ماشاءاللہ، الحمدللہ جی، اللہ دے حکم دے نال وقاص بھائی گیئر لان لگے جناب گڈی دا، تے بسم اللہ کر کے جی نکل پئے اللہ دے حکم دے نال۔ وقاص صاحب، ہیٹر ہوٹر وی چل رہے نیں نا؟ چل رہے جی۔ چل رہا، چل رہا ماشاءاللہ، ہر شے چل رہی جی۔ الحمدللہ جی، شکر ہے اللہ پاک دا، کروڑاں دفعہ، کروڑاں دفعہ شکر ہے مالک۔ عثمان بھائی، ایہہ چیک کر لو، الحمدللہ گڈی لے کے جا رہے آں، الحمدللہ فائنل ہو گئی ہے ساڈی۔ فائنل ہو گئی جناب، اللہ تے اللہ دا لکھ شکر ہے۔ لے لئی آ، پیسے دے دتے آ، ڈاکومنٹیشن ہر شے جیہڑی جناب، ہاں جی، اوہدی جناب سامنے ٹیبل تے پئی آ۔ اللہ دے حکم نال۔ لو جی، اسیں ہن جا رہے آں، اللہ رکھے خیر جی، ٹھیک ہے۔ میں وقاص بھائی آ جا رہے آں پونچھ دیہاڑا نا، تے راتی گڈی وقاص بھائی دے گھر ہی سیگی، مینوں چھڈ کے گھر چلے گئے۔ میں کہیا گھر دیاں نوں موڑے نہیں ہلے۔ تے تھوڑا بہتا سیگا، مطلب سائیڈ تے خراشاں جیہیاں سیگیاں، کلر شلر کروانے والے سیگے، کوئی نکا موٹا کم سی، پچھے سٹیکر شٹیکر لوانے سیگے۔ تے میں کہیا سارا کم اج کمپلیٹ کر کے تے جاواں گے۔ میرے پہنچن توں پہلے وقاص بھائی ورکشاپ لے آئے گڈی، کم شم اوتھے ہو رہیا وا۔ ہن اللہ کرے ہوندا تے میں تہانوں پہنچ کے وکھاؤنا۔ ہن میں رکشا کروا کے میں پہنچیا، کیونکہ واپسی فیر مینوں آؤنا مشکل ہو جانا، اس کر کے میں جناب ہن تقریباً پہنچنے والا مین سرگودھا روڈ تے۔ لو جی ماشاءاللہ ویرو، میں تے پہنچ گیا جناب وقاص بھائی دے کول۔ وقاص بھائی، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیہڑا کیہڑا کم کرایا جی ایہدا؟ ماشاءاللہ صرف اپنا ارسلان بھائی، اک تے ایہدا ماشاءاللہ کمپاؤنڈ پالش ٹھیک ہے۔ مکمل ہو گئی، ٹھیک ہو گیا۔ ایہدے جیہڑا پینل ہیگے نیں ایہناں دی ایہہ نیچے والا جیہڑا۔ منجائی ہو رہی اے۔ ہاں۔ منجائی ہو گئی۔ آہ داغ کاہدا لایا والا؟ ایہہ اوہ ٹھیک اے۔ ایہدے کمپاؤنڈ پالش کر کے تے اپنا ایہدے اُتے جناب ایہدا جیہڑا تھوڑے بہتے داغ نیں ایہناں تے قلمہ شلمہ مرا کے ٹھیک اے۔ ایہنوں کلر کروان لگے آں۔ تے اک آہ جیہڑی چیز سیگی جیہڑی مین کران والی، آہ ایہہ دو چیزاں، اک ایہہ سی۔ ایہہ خراشاں آئیاں ہوئیاں تے ایتھے گڈی کڈھ دیندے نا۔ کوئی سی، ایہہ خراش سی۔ اچھا، ایتھے رات دی نظر نہیں آ رہی۔ ایہہ اوہ ہلکی سیگی، لیکن ایہہ منجائی کردے فیر سارا کرنا پیا۔ اک ایہہ چیز۔ ایہہ جی، اک ایہہ دوستو، ایہہ جیہڑی سائیڈ تے نا، ایہہ جیہڑی خراش جی کل ظاہر ہو رہی سی جیہڑی، ایہہ ہاں۔ دو خراشاں۔ ٹھیک اے۔ تے سانوں ایہہ سارا جیہڑا نا بمپر تے کلر کروانا پے رہیا۔ اودھروں ایہہ پینل ہیگا، ایہہ وی جناب ایہدا، ایہہ وی کلر کرانا۔ اچھا، دوسری سائیڈ برابر اکو جیہا ہو جائے گا۔ باقی گڈی دی لک جیہڑی اے اک جیہی ہووے، اک جیہا کلر ہو جاوے تے سوہنی لگے۔ چلو ماشاءاللہ۔ ہاں، باقی اللہ خیر کرے۔ تے ہن چلیے آپاں ذرا۔ اسیں ذرا شہر جانا، ڈاکومنٹ the final کریے۔ ہاں، اودھر کردے نیں۔ اندر دیاں صفائیاں جیہڑیاں ایہہ شہروں ہی ہونیاں نیں۔ یار، پہلے میری گل سنو، پہلے آپاں اوہنوں نبیڑ آئیے، جیہڑی کاغذی کارروائی اے، اوہ ساری کر آئیے۔ اندر دیاں صفائیاں جیہڑیاں ایہہ جا کے وی کرا لاں گے، ٹھیک ہو گیا۔ ہن آپاں نکلیے۔ شہر چلے آں، ڈاکومنٹ تے جیہڑا اوہ فائنل کرنا۔ اوہ فائنل کریے، فیر باقی گلاں بعد وچ۔ باقی بعد چ۔ ہاں، باقی گلاں بعد چ۔ پہلے جیہڑا کاغذی کارروائی اوہ نبیڑ لئیے، ایتھے کھڑی رہ کے ہوندا رہے گا کم۔ ہاں۔ اوہ آپاں جدوں اودھروں نبیڑ کے دفتر بند ہو جانے۔ ہاں جی، اسیں نکل چلے آں، شہر نکل چلے آں۔ ایہہ لگا فیر ایدھر لگے نیں۔ چلو اللہ۔ چابی ایہناں نوں دے جاندے آں، ایہہ کرن۔ ہاں، آپے لگے رہنا اپنا۔ اس توں بعد انشاءاللہ اللہ خیر کرے گا۔ شام نوں ملاقات۔ شام نوں ملاقات ہوندی۔ ایہہ ہن دوستو بیک سائیڈ تے سکرین واسطے جناب یوٹیوب دا لوگو تے تھلے رائٹنگ۔ ایہہ بھائی ہونی لگے نیں جناب پیپر دین، ٹھیک اے، ایہنوں پرنٹ دین لگے آ۔ تے پرنٹ دے کے جدوں لگاواں گے تے انشاءاللہ تہانوں اوہ وی دساں گے فیر، ٹھیک اے۔ پنجابی شوق ولاگز، ٹھیک اے جی۔ ایہہ اپنے نال یوٹیوب دا لوگو آ گیا فیر۔ لو جی، فائنلی جناب اسیں ایکسائز آفس پہنچ گئے آں، ٹھیک اے جی۔ ایہہ فیصل آباد دا ایکسائز آفس آ۔ تے ایتھوں جناب اسیں ہن پیپر ورک کراؤنا جی۔ ایہہ ویکھو ایکسائز آفس لگی ہوئی، وقاص بھائی تے کتے سائیڈ تے نہ کر کے گڈی تسیں پارک کرو۔ تے ایہہ فائل فوئل پئی گڈی دی، بھائی ہونی پہنچ گئے آ، جنہاں سانوں ٹرانسفر کروا کے دینی اے۔ ایتھے کو میں کہندا وچ کڈھا دے بابا، گڈی اڈا، ایدھر لا لو، کسے پاسے اڈاؤ بس۔ ہو گیا کہ نہیں؟ ہو گیا۔ لو جی، الحمدللہ، اوکے ہو گیا جی۔ لو جی ویرو، ماشاءاللہ، ٹینشن ہن ختم ہوئی اے، کیوں وقاص صاحب؟ ہاں جی۔ ہاں جی، الحمدللہ جی، ہن ٹینشن ختم ہوئی اے، شکر الحمدللہ جی، اپنا نا ٹرانسفر ہو گئی اے، ٹھیک اے، ہر چیز اوکے ہو گئی اے، تہانوں ویڈیو چ وکھا دتا اے جی، ٹھیک اے۔ تے ماشاءاللہ ہن اسیں تقریباً گڈی دے قریب قریب پہنچ گئے آں۔ اسیں دیکھیا سی، تسیں ویڈیو چ پہلے ویکھیا کہ ٹچنگ ٹچنگ لگن والی سیگی تھوڑی بہتی، ساری گل ہن یوز دے وچ گڈیاں قلماں شلماں لگن والیاں سیگیاں، وقاص میں تہانوں دسیا وی سی۔ اسیں تقریباً میرا خیال اے کوئی 1 کلومیٹر پچھے رہ گئے آں۔ جی، پہنچ گئے۔ پہنچ گئے؟ اوکے، پہنچ گئے۔ اوہ گڈی اوہ پرے کھڑی ہوئی ساڈی، ماشاءاللہ جی، پہنچ گئے دوستو۔ بس تے اللہ رکھے خیر، اسیں انشاءاللہ جیہڑا ہن اگے جا کے جیہڑا سرپرائز گھر والیاں دینا نا، مزہ تے آؤندا ہونا سارا۔ او جی، ہن تھوڑا جیہا رہندا سیگا بمپر دا کم جیہڑا، اوہ وی ویکھو یس میس ہو گیا، ٹھیک اے۔ ہن نمبر پلیٹاں رہ گئیاں بس۔ تہانوں اک مزے دی شے وکھاؤنا ذرا۔ ایہدے پچھے آلریڈی لکھیا ہویا ہادی دا ناں، ٹھیک اے، چوہدری عبدالہادی، ایہہ آلریڈی پہلے لکھیا ہویا وا۔ تے باقی جیہڑے میں پیپر لگوانے آ، پیپر ریڈی ہو گئے، بس لڑکا فری ہوندا تے فیر کردا اے، ٹھیک اے۔ آہ ویکھو، ایہہ آلریڈی اوہدا ناں جیہڑا ایتھے لکھیا ہویا وا۔ تے باقی ایتھے ویرے دی فوٹو لواؤنی اے، اوہ وی تہانوں وکھاؤنا ہن ذرا۔ فوٹو شوٹو لوا کے تے باقی نیکسٹ ولاگ تہانوں ساری کہانی جیہڑی نا اگلے ولاگ دساں گا۔ او جی، ہن ایہہ فوٹو نکل آئی اے، ٹھیک اے۔ ایہدا اسیں ہن سکیچ پہلے بنوایا وا، ٹھیک اے۔ سکیچ بنوا کے تے ہن اس مشین دے وچ دوبارہ اسیں ایہدا پرنٹ کڈھوا کے جناب، تے اوہ فیر جدوں لگاواں گے تے تہانوں اگے چیک کراؤندے آں فیر۔ کی لواؤنا مولوی بھلا جی؟ ہاں، اوہ لائناں جیہیاں جیہڑیاں کلیئر ہو جان۔ ختم ہو جان گے سکریچ۔ Okay, okay. ہاں، ایہہ تے پہلے لکھنا بابا جی، ایہہ تے متھے تے پہلے لکھیا جانا، انشاءاللہ تعالیٰ، اللہ دے حکم نال لکھیا جانا۔ دنیا ایدھر دی ایدھر ہو جائے، لکھیا ہی جانا پہلے۔ کیوں وقاص صاحب؟ ہے نا؟ ہاں جی۔ لو جی، ماشاءاللہ جی، ہن جناب مزہ آیا جی، ٹھیک اے جی، کیا بات اے۔ ہائے۔ نالے وقاص صاحب چس ای ہن آئی بس، ہیں، چس ای ہن آئی اے۔ ہاں جی، لو جی، ماشاءاللہ جی، ایہہ تہانوں پتہ کہ تہاڈے ویر دا بھاویں موٹر سائیکل آ تے اوہناں تے وی لکھیا ہویا اے۔ اچھا، ماشاءاللہ، بھائی ہونی بڑے خوش نیں اور کھڑے دیکھ رہے آ کہ لبیک دا سٹیکر لگے گا جانا۔ ایہہ ہوندیاں نیں محبت دیاں گلاں جناب۔ تے کہندے ہوندے آ لبیک اوہ پارٹی اے جیہدے وچ عوام شامل نہیں ہوندی بلکہ چنی جاندی اے۔ چنے جاندے۔ لبیک دے وچ بندے چنے جاندے آ، شامل نہیں ہوندے۔ ہاں، ایداں ای آ۔ جے ہر بندہ کہوے نا کہ اسیں ایہدے چ شامل ہو جاں گے، نہیں، بندے ایہدے وچ چنے جاندے۔ ایہہ ایسی اک تحریک اے۔ تے بس جیہڑا سمجھدا اوہی سمجھ سکدا، باقی کسے دے ذہن دے وچ ایہہ گل نہیں آ سکدی۔ تے ساڈا ماشاءاللہ ہن جیہڑا ٹیپ ریموو ہونی شروع ہو گئی، ویکھو۔ تے جناب صرف ساڈا پنجابی شوق والا رہ گیا جے، باقی سارا۔ یار اک کم میرا ویر کر دئیں، سانوں آہ چودھری ریموو کر دیں گا؟ کر دیں گا نا؟ ہاں، ایہہ میرا ویر کم کر دئیں یار۔ عبدالہادی رہن دے۔ ایہہ ایتھے سائیڈ تے، ایسے سائیڈ تے رائٹنگ انگلش اے نا۔ ہاں، اپر کر کے لا دیو، تھوڑا ظاہر ہووے، اپر کر لو تھوڑا جیہا۔ لو جی، ہن پنجابی شوق ولاگز دی جناب سیٹنگ ہو رہی اے، جس ناں توں لوک تہاڈے ویر نوں جاندے آ، تے میں کہیا کیوں نہ فیر اوہ ناں تے لکھاؤنا چاہیدا نا پچھے بیک سائیڈ دے وچ ذرا۔ صرف زیادہ مشکل سکرین والا کم زیادہ مشکل سیگا۔ تے ایہدے وچ عامر صاحب تہاڈے کول لوگو ہونا ریڈ دے وچ نا، تاں بھائی نے پھڑایا سانوں۔ آہ یوٹیوب والا لوگو، آہ یوٹیوب دا لوگو جیہڑا ایہہ والا، ایہہ والا، ایہہ ٹھیک اے، اوتھے لگے گا شروع دے وچ ایہدے۔ لو جی ماشاءاللہ ویرو، ویکھو ہاں ذرا یوٹیوب دا لوگو پنجابی شوق ولاگز، ٹھیک اے، رائٹنگ میں خود آ کروائی اے۔ تے اوتھوں چودھری ریموو کرا دین لگے آں ہادی تے عبدالہادی لکھیا رہن دیو، اپنا وی ہادی ہیگا آ، کیونکہ اوہ اچھا نہیں لگدا۔ غلط کوئی نہیں ہیگا، چودھری لکھیا تھوڑا جیہا نا گرو ٹائپ جیہا اے۔ لکھیا صحیح اے، لکھیا غلط نہیں ہیگا، پر مینوں مزہ نہیں کرایا۔ ہاں، چلو ناں لکھیا جاوے بھتیجا اپنا عبدالہادی، ٹھیک اے، میں کہیا صحیح آ۔ تے اس کر کے اوہ صرف اودھر چودھری والا لفظ جیہڑا اوہ ریموو کران لگے، عبدالہادی جیہڑا لکھیا رہن دیو بس۔ ایہہ جی ہن جیہڑا ایہدا ٹائراں دا سلو کم ہویا، ہارن لے کے آئے سیگے نویں، ٹھیک اے جی، ہارن دی آواز سلو سی۔ آہو، ہارن چینج کیتے نیں۔ ایہہ سامنے لبیک یا رسول اللہ سٹیکر لوایا، ٹھیک اے۔ تھوڑا جیہا کم رہ گیا۔ ایہہ وقاص بھائی، وقاص بھائی تہاڈا فون سن رہیا۔ تے ایہہ کیمرے شیمرے دیاں تاراں جیہڑیاں نیں اوہ چینج کر رہے ہن، بس ایہہ رہ گیا۔ لو جی ماشاءاللہ دوستو، اینڈرائیڈ LCD وی جیہڑی انسٹال ہو گئی اے، ٹھیک اے، نیچے LEDاں وغیرہ وی لگ گئیاں۔ کیوں وقاص صاحب؟ تے وقاص صاحب ماشاءاللہ لے کے جا رہیا جی۔ تے اللہ دے حکم نال ہن گھر جا رہے آں دوستو، ٹھیک اے۔ اپنا نا مٹھائی وی ایتھوں لینی۔ مٹھائی وی لینی اے، گھر لے کے جانی اے۔ بہرحال گھر دسنا مارننگ دے وچ۔ ایہہ طیبہ سویٹ اے؟ نہیں، نہیں، ایتھوں نہیں لینی۔ گڈی اسیں ہن ہو گئی رات، ہن مزہ نہیں آنا کیونکہ ابو دی طبیعت وی نہیں ٹھیک تے ٹھنڈ چ باہر نکلن، میں وی کہنا کہ نہیں صاحب، کل رات اسیں پتہ نہیں کداں کڈھنی اے۔ کل سویرے انشاءاللہ مارننگ دے وچ جناب اوہناں نوں سرپرائز دیواں گے تے سیلیبریٹ کراں گے، کیونکہ گھر میرے کسے بندے نوں نہیں پتہ کہ میں اینا کچھ کر چکیا واں۔ ایتھے تک کہ نام وی کرا لئی، ٹرانسفر، ہر چیز ہو گئی اے۔ یقین کرو گھر کسے بندے نہیں دسیا۔ تے دس کے شے لیندے فیر نا مزہ کوئی نہیں سی۔ جو آہ سرپرائز دا مزہ آنا وا نا، میں کہندی چساں ای ہور نیں۔ ہن اسیں جا رہے آں انشاءاللہ، باقی ویکھو ٹھیک اے، جا کے تے گڈی کھلاراں گے بیٹھ کے گھر اوہناں دے گراج دے وچ۔ کل صبح گھر لے کے آواں گا جناب، تے انشاءاللہ کل صبح لیا کے گھر والیاں ساریاں نوں، ڈیڈی نوں، ساریاں نوں وکھاواں گا۔ I hope کہ اوہناں دا دل خوش ہو جائے گا۔ ٹھیک اے، کیوں وقاص بھائی؟ انشاءاللہ تعالیٰ کل صبح جناب ہن مارننگ ای ملدے آں آپاں۔ اوتھوں جناب فری ہو کے تے ہن پہنچے آں تے میں اندر چلا گیا ذرا کچھ مٹھا مُٹھا لین واسطے، تے وقاص بھائی پچھوں راہ پھلاں والے کول کھلو کے ربن لوا رہے۔ میں اندر چلا گیا جی، ٹھیک آ۔ اوہ گورمے بیکری، میں کہیا چلو گھر مٹھائی شائی لے کے جانے آں، تے ویکھیا تے وقاص صاحب ایہہ کی کرا رہے تسیں دسو؟ یار ایویں دل کیتا۔ دل کر پیا وقاص صاحب نوں، میں کہیا ربن شبن لواؤ تے بھائی اوہ پھل ای گلدستہ وغیرہ بھائی جی اتے بنا رہے۔ ویکھو ماشاءاللہ سارے کہندے لال ایدھر، ایدھر آہ وی لوا کے نہیں آئے۔ آہ سائیڈاں تے وی جناب ساریاں ای لوا کڈھیاں نیں جناب۔ ہیں؟ چلو بھائی تہاڈی محبت اے، کی کہہ سکدے ہاں دسو۔ لا سٹ ایہنوں، ایہنوں وی لا، ربن نوں وی لا۔ ذرا پھل شل لا ذرا، چٹی گڈی تے لال پھل لاؤنے چاہیدے، چٹی گڈی چٹے پھل ای لائی جا رہے آ جی۔ لال لا، گلاب نال لا۔ ٹھیک اے۔ سوچ سوچ اکھوں ہنج چو گیا، باپو تیرے کر کے میں پیراں تے کھلو گیا، سائیکلاں تے گڈی تے میں گڈی جوگا ہو گیا۔ لو جی ویرو، ٹھنڈ بڑی اے، ٹھیک اے۔ تے میں ہن ابو نوں لے کے آؤنا اندروں۔ گڈی میں ویکھو اج فیر مٹی شٹی لوا کے تے سدھی سدھی کرا دتی اے۔ تے میں کہیا چلو لیا کے ایہناں نوں جناب بٹھاؤنے آں، ذرا چیک چُک کراؤنے آں ذرا۔ ریموٹ نال لاک لوک کھول دیندے، چیک کراؤنا تہانوں۔ لو جی، ہن میں چلاں جی اندر، ٹھیک اے، ابو نوں لے کے آؤنا واں تے لیا کے ابو نوں تھوڑا جیہا سرپرائز دینا، تھوڑا کڈا وڈا سرپرائز اے، سرپرائز دینا لے کے آؤنا نا۔ جدوں میں لے کے آواں نا، فیر توں ویڈیو پلے کرنی، جے میں گیٹ نکلاں نا توں ویڈیو پلے کر۔ نظر آؤندا سی، دھیان نال دیکھ کے نیچے جاؤ۔ چلو، چلو، باہر چلو، باہر چلو۔ کی لیا کھان؟ ابو کہندے نیں پتہ نہیں کی لے کے آیا منڈا، کتا ای لیایا ہونا، ہے نا؟ دھیان نال، دھیان نال، کوئی نہیں، میں پھڑیا، پھڑیا کہ گارا نہیں ہیگا، ٹھیک اے۔ اے بسم اللہ جی، 1 2 3، اللہ نوں یاد کر کے اکھاں کھول لئیاں، ٹھیک اے جی۔ لو جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، ماشاءاللہ، اللہ نے تہاڈے پت نوں گڈی دے دتی، ماشاءاللہ۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ مبارک ہووے جی، اللہ تعالیٰ ماشاءاللہ جی، قسمت چ۔ ایہہ تہاڈیاں دعاواں نیں ماشاءاللہ، ویکھو۔ اللہ تعالیٰ نصیب محنت آ، تہاڈیاں دعاواں نیں۔ شاباش۔ تے صحیح دسیو کنی کو خوشی ہے؟ بہت زیادہ۔ میں دوستو کسے نوں وی گھر نہیں دسیا تے ایہہ وی نہیں دسیا کہ میں چھوٹی گڈی لین لگا یا وڈی گڈی لین لگا، ٹھیک اے۔ ایہہ پھڑو جی، بسم اللہ، آہ لاک والا بٹن ان لاک کرو، ایتھوں بٹن نپو جی۔ بسم اللہ۔ ایہہ آ لے، بسم اللہ پڑھ، اتلا، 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 اتلا جی۔ آہ لو جی، کھل گیا، کھولو گیٹ ذرا۔ چلاؤنی تاں ابو نوں نہیں آؤندی ہیگی، بہرحال فیر وی جیہڑا کہ چلو اک واری میں کہیا تسی بہت صحیح نا۔ کھولو، میں کھول دینا۔ بسم اللہ۔ پچھے ہو جاؤ بیٹا، پچھے ہو جاؤ۔ لو جی، بہو ہن ذرا اک واری ڈرائیونگ سیٹ تے۔ تے سانوں پتا کہ ساڈے جیہڑی کی لمحات، کی سچوئیشن ہے، ٹھیک ہے۔ اللہ نوں یاد کر کے سوئچ لاؤ نا جی ماسا۔ رکھو نا۔ ہاں جی۔ لو جی، سارے پیسے پورے ہو گئے۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ میں تے کہندا ابو نوں چلاؤن دئیے، سوہنے لگدے نیں وچ۔ لیا میں پائی دا۔ بھائی صاحب، جانا اسلام آباد، لے جاؤ گے سانوں نال؟ کہندے لے جاں گے، لے جاں گے۔ چلو جی، تسی تیل پوا کے لیاؤ ذرا، بلکہ پیسے دیو، پٹرول پواؤنا ایہدے وچ۔ اچھا، اچھا۔ ہاں، پیسے دیو بھائی، پٹرول پوا کے لیائیے۔ پیسے وی لے لو۔ ہاں، پیسے وی دیو بھائی، پہلے میں پٹرول پوا کے لیائیے۔ چلو، جیہڑے رب نے دے دتے نیں، پٹرول دے پیسے وی تے دے ای دتے، اللہ دے کرم باغ لگا جی۔ تے صحیح دسیو ذرا، خوشی ہوئی جے کہ نہیں، دسو؟ آمین۔ خوشی ہوئی کہ نہیں؟ تیری اللہ چ۔ چلو، شکر ہے اللہ دا۔ خوشی تاں ہے، اللہ نصیب کرے، خیر خیریت ہووے۔ آمین، آمین۔ لو جی دوستو، سارے پیسے ایتھے پورے ہو گئے نیں، ٹھیک ہے، کیونکہ بچے جدوں ظاہری گل آ کوئی ترقی دا کم کرے تے ماں پیو نوں خوشی تے ہوندی ہے۔ میں کہندا مزہ آ گیا۔ کل دا گل ساری سسپینس چ پائی ہوئی سیگی، گھر دے سارے اندر، ٹھیک ہے۔ تے آ جاؤ تسی، آ جاؤ، کوئی نہیں، میں کر لینا۔ تے ماشاءاللہ جی، تہاڈے ویر دی گڈی تے ایہہ جیہڑی مین نشانی ویکھو، پنجابی شوق ولاگ، تہاڈے ویراں دی محبت۔ لو جی ویڈیو تسی ویکھ لئی جی، ٹھیک ہے، کیونکہ میرے کول راتی صبر نہیں آیا بھائی، جیہڑے اندرلے ایموشن سی نا راتی میرے اپنے، ٹھیک ہے، اوہ راتی ضائع کر لئے، ہن مزہ نہیں آیا، ٹھیک ہے۔ تے راتی میں گھردیاں نوں دس دتا سی کہ جناب کہ میں گڈی لئی ہے تے ایہہ لئی ہے تے کداں لئی ہے، اوہ تہانوں میں نیکسٹ ولاگ دساں گا۔ جیہڑا ولاگ اج دا دوست ویکھے گا، I hope کہ اگلے ولاگ دے وچ مزہ آئے گا تے ساری سچوئیشن جیہڑی گڈی دی تہاڈے ویر دی تہانوں سمجھ لگ جائے گی۔ تے ڈیڈی ہوراں راتی ویکھی سی ماشاءاللہ، راتی اکھاں بھر آئیاں ایہناں دیاں، ویسے جیہڑیاں نیں نا اپنا جینوئن جیہڑیاں، تے میں تے آپ رون لگ پیا سیگا، ٹھیک ہے، تہانوں جینوئن گل دساں، کیونکہ ایہہ سچوئیشن دے وچ تسی سب توں زیادہ مس کردے اپنے پیرنٹس نوں۔ ابو ہیگے ماشاءاللہ، اللہ انہاں نوں تندرستی دیوے، امی نہیں ہیگی۔ اج میں کہیا میری ماں ہوندی تے ایڈا دل ہونا سی میری ماں دا۔ تے بھائی ارسلان، ارسلان بھائی سارے مینوں بہت شوق کہندے۔ امی میری مینوں کہندی سی کاکا، اج کاکا کہن والا کوئی نہیں ہیگا۔ جے ہوندی تاں مینوں کہنا میرا کاکا وڈی گڈی لے کے آیا، وڈی گڈی۔ ٹھیک ہے، اج دے دور دے وچ کرولا گڈی بھاویں پرانا ماڈل ای ہے، رکھنا بڑی وڈی اک اچیومنٹ ہے جیہڑی تہاڈے ویر نوں رب نے عنایت کیتی ہے، ٹھیک ہے۔ اور میں فیر ویڈیو دے اینڈ تے تہانوں اک ای گل کہواں گا، اج تے شغل میلہ سی ہن تہانوں ویڈیو وکھاؤن واسطے بنایا، تہانوں رات والے کلپ وی میں اٹیچ کراں گا نال، تسی پہلے ویکھ لیو یا بعد چ ہن ویکھ لو، ٹھیک ہے، تہانوں پتہ چل جائے گا، اوہ وی اٹیچ کراں گا۔ بہرحال تہانوں اک گل دسدا، رب کول منگنا جے کھل کے منگو، بے نیاز آ، 1 منٹ نہیں لاؤندا، تہانوں نواز دیندا جے۔ جے رب کول وی چھوٹی، ہلکی، سستی منگنی آ، فیر کوئی فائدہ نہیں۔ اوہدا در بہت وڈا، اوہدے کول کھل کے منگو۔ اوہنے مینوں کداں دتی، میں تہانوں اگلی ویڈیو دساں گا۔ دعاواں چ یاد رکھیو، فیر اللہ حافظ۔